بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم بس وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء رب
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الہدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ، کہہ دو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے، میرے پیارے پیارے بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں، معززین کرام اور میری قابل صد احترام ماؤں، معززات بہنوں، عزیز طلبہ کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال ساڈے روزے نمازاں صدقات خیرات رمضان المبارک دے مہینے دے اندر قرآن پاک سننے سنانے راتاں جاگنیاں اعتکاف بیٹھنے صدقات خیرات کرنا اور ہر نیکی دا کم اللہ ساڈی نجات دا ذریعہ بنا دے وے. اج تے انعام والا دن، اللہ نے بڑے بڑے لوگاں نو انعامات نال نوازیا ہونا ہے اور عید والے وقت عید دے خطبے دے اندر اللہ سونا اعلان کردا ہے کہ تسی مینوں خوش کیتا جے میرے احکام مننے نظراں دی حفاظت کیتی کسے نال فراڈ نہیں کیتا غیبتاں چگلیاں تو اپنی زبان نو بند رکھیا اور نمازاں پڑھ دے رہے روزے رکھ دے رہے جویں پیارے تسی حق ادا کیتا ہے نا ایویں اگر تسی حق ادا کردے رہو گے تے میں تانوں معافیاں دیندا ہی رہاں گا. اللہ اکبر اللہ اللہ. پیارے بھائیو توجہ فرمانا، میں اج دے جمعے واسطے اعلان کیتا کہ اج اسی اللہ دی توفیق نال بیان کرانگے مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا. اللہ اکبر اللہ. عنوان سن دی ہی دل تے کپ کپی تاری ہو جاندی ہے کہ یار کیسا عنوان کیسا ٹاپک چھڑ گیا ہے کہ مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا. اللہ اکبر اللہ. اور میں وعدہ کیتا سی کہ اسی پنڈال اس جگہ تے سجاواں گے لیکن او جڑے ساڈے چانی اعلان والے انہوں نے اچانک فون کیتا کہ ساڈی فوتگی ہو گئی، اسی دکانہ بند کر کے نکل رہے ہاں، تو او چلے گئے شہر چھڈ کے اپنے جتھے فوتگی قریبی فوتگی ہوئی. ساڈے واسطے مسئلہ بن گیا عید دا دن، ہن چاننیاں کناتاں کتھوں لبن، کیڑی جگہ تو ہر بندہ کسے کول ایک دو پلے پہ بھی سڑ تے ایک ایک پلے دا کرن جی دو تین تین ہزار دے جاؤ ہاں جی. برکہ پورا شہر پج نس کے جدو نہ کدھروں گل بنی، اسی کہ ایتھے ہی لاؤ جڑیاں کول ہیں اپنی ذاتی او لا دیو اندر ہی جمعہ ہو جائے، اس مجبوری تو ایتھے جمعہ، ورنہ کھلا میدان ہی لگنا سی اور جڑی اے کٹن کو تنگی کو تھوڑی جی ہاں جی گرمی لگے اس معاملے دے وچ اے بے بغیر کسے ارادے دے غیر شعوری طور تے تکلیف تانوں پہنچی ہے، لیکن اللہ دا قرآن سن کے انشاءاللہ مینوں 100% امید ہے بھول جاؤ گے اللہ دی مہربانی نال اے گرمی وغیرہ انشاءاللہ. تو باقی پھر ایک بیٹے دا دوست سی، انہیں جناب فوری طور تے ارجنٹ انہاں دے گھرے چوں چاننیاں کڑھائیاں آپ ہی لے کے آئے، آپ ہی لائیاں، ہن تک لاندے رہے نے بچے جڑیاں باہر تھوڑیاں جی ملیاں نے نا، اس واسطے انتظام ارجنٹ ہویا جی دی وجہ تو ایتھے اللہ تبارک و تعالی اپنی رحمت نال جتنی محنت کوئی کردا ہے اللہ قبول و منظور فرمائے ماشاءاللہ.
احمد رضا اگے آنا چاہتے ہو تو بسم اللہ اگے آ جاؤ، اگے بسم اللہ تشریف لے آؤ، جگہ کافی بندے دی ہے، لیکن جس طرح جتھے جگہ ملتی ہے کھلی جگہ تے بیٹھنا چاہتے ہو، جڑے باہر ساتھی تشریف فرما رہن جگہ ماشاءاللہ ہن چنگا کھلا انتظام ہو گیا ہے، انشاءاللہ امید ہے کہ افراد پورے آ جان گے اللہ دی مہربانی نال۔ چلو جناب اللہ اکبر، اللہ اللہ دی بارگاہ دعا کریے مل کے، اللہ سونا اسی جو کچھ بیان کرنے ہاں قرآن و سنت دے مطابق اللہ بیان دی توفیق عطا فرمائے، اے دے بعد سن سنا کے اللہ سانو عمل کرنے والا مسلمان بنائے۔ پیارے بھائیو توجہ فرمانا، مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا۔ اللہ اکبر، دیکھنا سورہ ابراہیم آیت نمبر 39 اور 40 41 تین آیات میں خطبے اندر تلاوت کیتیاں۔ اللہ اکبر، اللہ مزات تائیں اس چیز تے میں زیادہ زور دیاں گا، مخلص تے ہوئے بندہ جڑے اپنے دنیا تو جان والے واسطے او دعاواں چ او کہہ کے جان تے نہ جان پاوے لیکن انہاں نو دعاواں چ یاد رکھے۔ اللہ اکبر، اللہ جی، یا پھر لطف تائیں کہ جڑیاں اولاداں بعد اندر پیدا ہونیاں نے انہاں نو بھی اپنی دعاواں چ یاد رکھنا، مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا۔ اللہ اکبر، توجہ فرمانا، ادھر ویکھو، سیدنا ابراہیم علیہ الصلات والسلام اللہ دے خلیل پیغمبر اللہ کو پتر منگ دینے نا، کہنے ربی ابلی من الصالحین، اللہ پتر دے دے بے شک ایک ہو مگر نیک ہو، صالحین صالح صالح نیک لوگاں چ ہونا چاہیے، اللہ نیک ہونا چاہیے، ذریتاں طیباتاں، حضرت زکریا علیہ السلام بھی دعا کردے سن، ذریتاں طیباتاں، اللہ اکو ہی پتر بے شک ہووے مگر نیک بیٹا عطا فرما دے۔ ویکھو اسی طریقے نال ابراہیم خلیل نے رب کو منگے آئے، کہندے نے اللہ سونے ربی حب لی من الصالحین، اللہ سونے نیک بیٹا تا فرما دے، اللہ کو منگیا ایک، اللہ نے دو عطا فرما چھڑے، جی جی جی، ایک جناب حضرت اسماعیل علیہ السلام عطا فرمائے، دوسرے حضرت اسحاق علیہ السلام عطا فرمائے، دو بیٹے اللہ نے دے چھڑے۔ ہن کہندے کی نے، میں اتھو گل شروع کیتی سی، الحمد للہ الذی وغب لی علی الکبر اسماعیل و اسحاق، اللہ سونے دا شکر ہے، شکر اس ذات دا جن نے بڑھاپے دے اندر ابراہیم نو اسماعیل اور اسحاق عطا فرمائے۔ نال کہندے نے، ان ربی لسمیع الدعاء، بے شک میرا رب دعاواں دا سننے والا ہے۔ اللہ اکبر، اللہ ویکھو شکریہ دا بل دس دے گئے نا، جی میرے پیارے ویر توجہ فرما دیا جانا، ایتھے مولانا ابراہیم خادم اے تاندلیاں والے اینواں نے دے باسی کیا خوب فرما گئے، اللہ انہاں دی قبر تے کروڑوں رحمتاں فرمائے۔ اللہ اکبر، کہندے نے جے دیوے تے دندا اللہ نی، تو اسے تے رکھ تسلانی، جیڑا بھر دائے ہر کہندا پلانی، تیرا ہو جائے گا بیڑا پار، نیک دن مر جائیں گی اللہ باجنا غیر بکار، نیک دن مر جائیں گی، کتے پتر دتی جاندا اے، کتے دھیاں ہی دھیاں تاندا اے، کتے رڑوی بارش پاندا اے، کئی لیاں ہے انکار
اور ایک دن مر جائیں گی اللہ باجنا غیر پکار ایک دن مر جائیں گی جد موت آوے تقدیران دی اوتھے لت نہیں اڑ دی نہیں نہیں او نہ لکھے آئے پیران دا لفظ میں تے جناب ساری دنیا نو مٹھا ساں بڑھ دا پھرنا ہن جی حالات دے نال نال ترمیم ہونی چاہی دیئے جی جی جد موت آوے تقدیران دی او تے لت نی اڑ دی ویران دی ویران ویران دی کیوں جی ہن کسے نو چوبے گا نہیں کئیاں نو پیراں دا نام لاؤ تے او چوبے گا کیوں جی محسوس کرن گے لوگ ہیں لیکن میرے ویر ادھر ویکھو اللہ اکبر لا اللہ ویسے تے لتاں تے کسے دیاں وی نہیں اڑدیاں جدوں موت آ جاوے اللہ نہ نبیاں تے ولیاں نہ پیراں تے نہ مریداں ہیں کسے دیاں نہ پیراں دیاں نہ ویراں دیاں لت تے اڑ سکدی نہیں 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 اسے واسطے تے اڑدا لائیاں جد موت آوے تقدیراں اوتھے لت نہیں اڑدی ویران دی نا زور ورا امیران دی جد کھچ لیندا اے رب تار نیک دن مر جائے گی اللہ باجنا غیر پکار نیک دن مر جائے گی شکریہ دا ول دس دے گئے حضرت ابراہیم خلیل کہندے نے الحمد للہ الذی وغب لی علی الاس الکباری اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء بے شک اللہ دعاواں دا سننے والا ہے او تو تے اپنے واسطے منگے تے پھر بھی اللہ تینوں نہ موڑے جے کسے نو اپنی دعاواں چ یاد رکھے جڑا کہندا ہے مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا تے پھر اللہ تیری کیویں موڑے گا دوسرے واسطے دعا کرنا ہو تے اللہ موڑدا ہی نہیں غیب غیب واسطے دعا کرے اللہ اکبر وہ بہت جلدی قبول ہوندی ہے او دے اندر اخلاص موجود ہوندا ہے اللہ اکبر اللہ کہندے کی نے رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی اللہ اکبر اللہ جی جی کہنے اللہ سونے اللہ جی میرے رب اجعلنی مقیم الصلاة اللہ مینو نمازاں دے قائم کرنے والا بنا دیکھو پیغمبر ہے کہندے نے اللہ جی ہن شکریہ تے تاں ہی تیرا ادا ہوئے گا صرف لفظ شکریہ دے ادا کرن نال شکریہ ادا نہیں جے ہوندا بلکہ اللہ دے سامنے کتے ہاتھ بن کے کھڑا ہو جا کدھر رکوع اندر روئی جا کدھر سجدے اندر ڈگ پے ڈگ کے آنسو بہائی جا اے جے شکریہ کہندے نے اللہ بڈھے ابراہیم نو بیٹے تے ایک بیٹا منگیا تے دو دے چھڑے نے اللہ تو میری دعاواں دا سننے والا ہے ہن میں تیرا شکریہ ادا ایویں طرح ایویں کراں گا مگر کر میں تاں سگلا جے تو مینوں توفیقاں دےویں اللہ توفیق تیری ہوئے گی اللہ سونیا اور جناب پھر ویکھ ہن اللہ توفیق تیری ہوئے گی تے سجدے اندر ڈیک میری ہوئے گی پھر ویکھ کیویں ڈیکاں نکلدیاں کیویں چیخاں لگدیاں اللہ دے سامنے فریاداں ڈیک دا مینا فریاد اے اللہ پھر اس ویلے ہنجو تے آنسو اللہ ہن جی اے توفیق شکریہ دی تیری ہوئے گی قیام اندر رکوع اندر سجدے اندر ڈیک میری ہوئے گی پھر رب دا تے او دے بندے دا معاملہ انج طے ہوئے گا کہندے نے اللہ سونیا بس مینوں توفیقاں دیوی رب اجعلنی مقیم الصلاة اللہ نماز پڑھتا رواں تیرے سامنے سجدے کرتا رواں اللہ اکبر نال کہندے نے او میاں ذریتی اللہ
میری اولاد بھی کی مطلب وہ بھی سجدے کرن والی ہوئے وہ بھی آنسو بہان والی اللہ تیری نماز پڑھنے والی ہوئے ربنا وتقبل دعاء ربنا اے ساڈے رب جی ربنا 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 اے اللہ سونیا وتقبل دعاء اللہ میری دعا نو اکھاں نوٹ کے قبول فرما لے مولانا محمد رفیق مدن پوری دے الفاظ میں تے طالب علم ہاں علماء کول سن کے کتاباں پڑھ کے حدیثاں شروحات تفسیراں اور قرآن و حدیث دا خوب مطالعہ کر کے جناب دی خدمت اندر کھڑا ہونا اور پوری تیاری دے نال اللہ دے فضل نال بیان کری دا ہے اور ذہن چے ہوندا ہے کہ جڑے پیارے پیارے ایڈی ایڈی دوروں قیمتی وقت کٹ کے میرے حاجی حبیب صاحب ماشاءاللہ کوٹ رادا کشن ضلع قصور تو اور دور دور تو کوئی میرے ساتھی گجرا والے تو کوئی تاندنے والے تو تنویر صاحب آئے بیٹھے سیال کوٹ تک بندے ماشاءاللہ اور اسی طرح لاہور دے ساتھی میرے سامنے نظر آ رہے ہیں بعض اوقات اتنے چہرے نظر آتے ہیں نام مینوں بھول جاندے نے اتنی اتنی دوروں لوگ آئے ہوئے ہر شہر چو ہر محلے دے وچوں اللہ دے فضل نال دوست تشریف لیا دے رہے میں کہنا ایڈا قیمتی وقت کڈ کے ایڈا لمبا سفر کر کے آندے ہو تو اڈے اس وقت نو مزید قیمتی بنان واسطے میں دن رات ایک کر دینا اللہ دے فضل نال اللہ دی مہربانی نال کہ تہاڈا ایک لمحہ وی ہاں جی ضائع نہ ہوئے اللہ دے فضل نال اس طالب علم دے کولوں جڑا ساتھی جمعہ پڑھ کے جاندا ہے اللہ دی مہربانی نال انج نہیں کہے گا یار ساڈا وقت ہی ضائع ہویا ہے ہے سارے پلے پیڑ پلے ہی کچھ نہیں پایا یہ نہیں انشاءاللہ بات ہوئے گی کوئی بندہ ذہن چ لے کے نہیں اٹھے گا تو ادھر ویکھنا ذرا کہندے کہ نے اللہ سونیا اللہ اکبر میں تے کہنا انج ترجمہ کر دیو اللہ ساڈیاں غلطیاں بنے نہ ویکھی وتقبل دعا اللہ سڑیاں کمزوریاں بلینا ویکھی در گزر کر دیا ہویا اللہ انہاں تو چشم پوشی فرما دیا ہویا اللہ سڑی میری دعا نو قبول فرما لے جویں کہندے نے حضرت ابراہیم علیہ السلام نال کہندے نے جدوں رب نال کال مل گئی کال رب نال کال اللہ اکبر اللہ تے انہاں لوگاں واسطے دعا کردے پے نے جڑے دنیا تو چلے گئے نے زبان حال نال کہندے گئے ہر بندہ ہی کہندا گیا مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا سبحان اللہ مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا انہاں واسطے کہندے کی نے ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین اللہ اکبر اللہ مینوں بھی تے معاف فرما دے اللہ اللہ میرے والدین نوں بھی معاف فرمائی وللمؤمنین مخلص تے ہوئے اینو کہندے نے مخلص اللہ اکبر میرے تواڈے واسطے بھی سیدنا ابراہیم دعا فرما رہے نے گلہ مخلص بندہ انہوں کیا جاوے نہ کیا جاوے او چند ہے کہ اپنی دعاواں چ دوسرے نوں بھی یاد رکھے حدیث پاک اندر آندا ہے نا جیڑا کسے واسطے جیڑی چیز منگدا ہے کسے اپنے بھرا واسطے چیز اچھی چیز منگدا ہے دعا کردا ہے اللہ اس منگن والے نوں بن منگیا اوہی چیز انہوں بھی عطا فرما دے گا اللہ اللہ میں روزہ سا الصیام ویقول الصیام ای رب منعته الطعام والشهوة اے رمضان روزہ کہے گا اللہ دے دربار اندر اللہ جی کھانے پینے تو روک رکھیا مرضیاں کرنے تو روک رکھیا روزے تو علاوہ جڑیاں چیزاں دے واسطے جائز اور حلال روزے دی حالت اندر منع کر دیتیاں گئیاں اللہ میں روزہ ہی سا جنہیں روکے رکھے فشفعنی فی اللہ دے
میرے بارے اندر میری سفارش قبول فرما لے۔ حدیث پاک اندر آتا ہے اجے تک روزہ وکالت کاری ریا ہوئے گا۔ اے ویک جنوں دعاواں چ یاد رکھیا ہے نا، ہاں جی، بھاویں روزہ ہے بھاویں قرآن ہے سبحان اللہ بھاویں رمضان ہے، کیوں جی جنوں دعاواں چ یاد رکھیا ہے نا، اللہ اکبر، قیامت والے دن اللہ انہوں جسم عطا فرمائے گا، وجود عطا فرمائے گا، روزہ وکیل صفائی بن جائے گا، اللہ دے حضور وکالت کردہ ہویا کہے گا یا ایو ابی منعت الطعام والشہوا، اللہ انہوں کھان پین تو روک رکھیا، اللہ مرضیاں کرنے تو روک رکھیا، اللہ میری سفارش دے بارے اندر قبول فرما رہے، اجے تک وکالت کاری ریا ہوئے گا، روزہ اللہ دی بارگاہ دی اندر ایدی سفارش کاری ریا ہوئے گا، جرا کاری ریا ہوئے گا، ادھروں قرآن آ جائے گا، ویقول القرآن، قرآن کہے گا اے رب منعت النوم باللیل، اللہ رات نو سونے تو روک رکھیا، اللہ رات سارا دن کام کار کر کے ڈیوٹیاں دیندا مزدوریاں کردا تھکاما دا ہویا آندا سی، نماز تراوی اندر کھڑا ہو جاندا سی، قرآن سنی جاندا سی، نماز تراوی تو بعد قرآن پڑھیا جاندا سی، وہ بھی سندا سی نماز اندر تے قرآن، میں قرآن ہی سا جنہیں نو سون نہیں دیتا، نیندراں قربان کرنے تے مجبور کر چھڑیا، فشفعنی اللہ میری سفارش دے بارے اندر قبول فرما لے۔ حدیث پاک اندر آندا قال فشفع انہ دعا دی سفارش قبول فرما لی جائے گی، ویک تو یاد رکھے ہے نا، تے انہ نے قیامت والے دن اللہ دے حضور وکالت کر کے تیری سفارش کی تیئے، انہ دی سفارش قبول ہو گئی ہے، تے انہوں اللہ نے جنت الاٹ کر چھڑ دیئے، واہ جی واہ، کیسی مجھے اپنی دعا میں یاد رکھنا، روزے نماز نو قرآن نو رکھے گا، یہ تیرے واسطے جہنم دی اگ دے عذاب تو بچاؤ دا سبب بن جان گے، یہ عمل اللہ اکبر صدقہ کرے گا، یہ بھی جناب تیرے واسطے بچاؤ دا سبب بن جائے گا، اللہ اکبر، یہ جناب نماز روزہ حج زکاۃ صدقہ تہجداں اعتکاف بہنے سحریاں افطاریاں کرنیاں تے کروانیاں، یہ قیامت والے دن تیرے واسطے جنت دے داخلے دا سبب بن جان گیا، یہ چیزاں ساریاں جی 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 میرے ویر، یہ ضروری بات نہیں ہے کہ ایک بولن والی یعنی جسم والی چیز نو ایک جناب صاحب عقل شعور بندہ ہی بندے نو آکے مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا، نا نا نا، یاد روزے نو رکھی ہے تے روزہ تیرے کم آ جائے گا، نماز جی جی نماز قرآن نو یاد رکھیا ہے اہتمام کیتا ہے، او قیامت والے دن تیرے کام آ جائے گی، ایک بندہ دور دے ملکاں دے اندر بیٹھا ہویا تو انو جناب جانتا بھی نہیں ہے، جدو انج تو آکھیا ہے نا، جدو انج آکھیا ہے نا، ربنا اغفر لی ولی والدی ولی المؤمنین یوم یقوم الحساب، جدو تو انج کہہ دیتا ہے نا، او مومن جنو تو جانتا ہی نہیں ہے انہوں میں تیری دعا پہنچ گئی، اے جے مخلصانہ انداز، کوئی آکھے نہ آکھے مگر سونیا تو اپنے پیارے نو دعاواں چ یاد رکھیا کر، اللہ اکبر، قیامت والے دن اے کوئی دعا تیری نجات دا سبب بن جائے گی، تو ایتھے دعا کرے گا، اے ویکھو حضرت ابراہیم علیہ السلام قیامت تک پیدا ہون والے ہر مومن واسطے دعا کر رہے نے، تے اللہ دے نبی نے فرمایا ایہو جا مخلص کائنات اندر شاید ہی کوئی پیدا ہوے جڑے میری امت واسطے دعاواں
دعوان کر دے رہے امتیوں میرے پیارے جد الانبیاء میرے دادا نبیان چو دادا جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ واسطے نمازہ دے اندر دعاوان دے اندر ہن جناب یاد رکھو ادو تک نماز نماز نہیں ہوئے گی جدو تک حضرت ابراہیم واسطے دعا نہیں ہوئے گی انہوں نے سانو دعاواں چ یاد رکھیا سونے آقا نے فرمایا ہن تسی انہاں نو دعاواں چ یاد رکھنا ہے جدو وہ سن ایتھے تے اسی نہیں سا ساڈے واسطے دعاواں کردے رہے ہن وہ نہیں تے اسی ہاں تے اسی ہن انہاں واسطے دعاواں کریے مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا جی جی میرے ویر توجہ فرمانا بار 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 یہ رمضان المبارک دا مہینہ اللہ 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 اپنی رحمت نال سانو نصیب فرما دیا روی اللہ اکبر اللہ میرے اور تواڈے پیارے پیغمبر محبوب محمد صلی اللہ علیہ وسلم ویکھ دے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ حرم جانے دیا تیاریاں فرما رہے نے اللہ اکبر حضرت عمر عمرے واسطے عمرے دی غرض نال بیت اللہ دے طواف زیارت دی غرض نال تیاری فرما رہے نے حضرت عمر جان لگے اللہ دے نبی نو سلام عرض کیتا ہن جاندے پے نے اللہ دے نبی نے فرمایا یا خیف لا سانی فی دعائک اے میرے بھائی اے میرے ویر مینو اپنی دعاواں چ نہ بھولنا اللہ اکبر مطلب کی مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا بیت اللہ بل جا رہے نے میرے جیسے خطا کار گناہگار سیاہ کار جان بڑے بڑے متقی پرہیزگار نیک لوگ تواڈے جیسے آگ سکدے نے قاری صاحب مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا ہے تو ہاڈے جیسا پیارا تے عظیم کوئی حرم وال جاوے میرے جیسا طالب علم کہہ سکدا ہے سونیا مینو اپنی دعاواں چ یاد رکھنا مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا جی جی اویں طرح کیوں جو اللہ دے نبی آکھ رہے نے آلہ ادنا نو ادنا آلہ نو دعا واسطے کہہ سکدا ہے پتہ نہیں تیرے نزدیک کو کتنا کمزور تے ادنا ہوئے اللہ دے نزدیک پتہ نہیں ہو کہ ڈاک بلند ہوئے ہاں جنوں جاندا ہی کوئی نہیں کیوں جی اللہ اکبر اللہ پچھلے جمعے تو پچھلے تو پچھلے جمعے ماں کی دعا جنت کی ہوا او دے اندر میں پوچھنا تواڈے کولوں اویس کرنی دا میں واقعہ سنایا سی نا ویکھو انہیں اپنی ماں دی خدمت کیتی ماں دی دعا لیندا رہا نا تے عرشاں تو آسماناں تو اللہ نے جبریل میرے پاک محمد تے کل دیتا صلی اللہ علیہ وسلم نبی سونے نے اویس کرنی نو نہیں ویکھیا کیوں جی میرے نبی کولے وہ پہنچ ہی نہیں سکیا بڈڑی ماں دی خدمت ہی کرتا رہا اللہ دعاواں لیندا رہا بڈڑی ماں دیاں اللہ اکبر تے ماں نو کہندا سی امی خدمت کر کے پیارے آقا ظہور ہو چکے ہیں سونے آقا تشریف لیا چکے نے میں مسلمان ہو گیا کلمہ پڑھ لیا لیکن پیارے محبوب تک میں پہنچ نہیں سکدا تو موت و حیات دی کشمکش اندر ہے ایڈی زیادہ بیمار ہے امی میں تینو چھڑ کے نہیں جا سکدا مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا مجھے اپنی اللہ اکبر پھر ماں نے دعا چ ایسا یاد رکھیا اللہ نے عرشاں تو جبریل سونے محمد تے کل چھڑیا پیارے ایک اویس ہے اویس کرنی او دے فلان فلان جگہ تے فل بیری دے نشان نے اور او دی ایک ماں بھی ہے او دی ایک ماں رانا صاحب ماں میری تو اڈی رانا عبدالقادر میرے رانا عبدالجبار صاحب ویو ماں تنویر صاحب بھائی محمد ایوب صاحب توجہ فرمانا ماں تو اڈی بھی ہے میرے پیارے جناب بھائی اکرام بھٹی صاحب ماں تیری بھی ہاں ہاں ماں ماں تے سارے آدھی ہندی ہے
اللہ ڈاکٹر خرم شہزاد غور کرنا ماں تو اڈی بھی تے ماں میری بھی مگر انج کیوں آکھیا گیا حدیث اندر او دی ایک ماں بھی ہے مطلب ہے کہ ماں او دی جڑا ماں دا فرما بردار ہے ہاں ہاں اویس دی ماں ہے کیوں جو اویس ماں دا فرما بردار جو ہے اس واسطے او دی ایک ماں او دی ایک ماں بھی ہے جڑا ماں دی فرما برداری نہ کدے ہو کرے او دی کادی ماں اللہ اکبر اللہ جی حضرت عمر جا رہے سن حج کرن واسطے میرے پیارے نبی نے اتھے فرمایا عمر ایک عویس کرنی ہے کرن دے علاقے دا بندہ فلاں فلاں جگہ تے او دے فل بیری دے نشان نے تے او دی ایک ماں بھی ہے او دی ایک ماں بھی ہے تے جے تیری ملاقات ہو جاوے نا اونو کہنا عویس بخشش واسطے دعا کرے تسی اونا تو دعا کروایا جے اپنے واسطے اونو کیا جے مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا عویس مجھے عمر آکھی عویس مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا حضرت عمر گئے بیت اللہ دے دروازے تے کھڑے ہو کے آواز دین دینے کرن دے علاقے دے لوگ متوجہ ہوئے تو اڈے چھے عویس نامی کو بندہ ہے جی کتھے کہن لگے جی اپنے مال دی حفاظت واسطے اونٹان دی رکھوالی واسطے پڑاؤ تے چھڑ آئے اپنے خیمے اندر حکم فرماؤ انہاں نال کوئی کام میں انہاں نوں تہاڈی خدمت پیش کریے لے کے آئیے حضرت عمر فرما دے سن نہیں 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 عویس نو نہ لے کے آؤ مینو عمر نو عویس کو لے چلو کیوں جیڑا ماں دا فرما بردار ہے عمر او دا تابعہ دار ہے عمر تابعہ دار ہے حضرت عمر خود چل کے گئے ویکھیا بندہ وہی جیڑا سونے محمد نے دسیا پیارے نبی نے تے اس بندے نو نہیں ویکھیا آسمانہ تو وہی کر لی اللہ نے کہیں جی اس نا دا بندہ تے اے او دیاں نشانیاں نے اے او دیاں علامات نے جی جدو حضرت عمر نے ویکھیا بندہ تے وہی ہے حضرت عمر کہن دینے عویس ساڑے واسطے مغفرت دی دعا کر تے پھر بھی سانو اپنیا دعاواں چ یاد رکھنا عویس تے رو ہی پیا کہندا امیر المومنین کتھے میرے جیسا گمنام بے توقیرہ بندہ جیدہ معاشرے چھ کونٹی مول نہیں ذرہ برابر مقام نہیں کتھے تسی امیر المومنین جنہ دی دنیا تے تاک بیٹھی ہوئی ہے تسی آمین کرو نہیں دعا کرو تسی کرو سوئے ادب ہوئے گا مینوں کہندے ہوتے نہیں میں نہیں تسی دعا کرو اسی آمین کہنے ہاں امیر المومنین کہن لگے ویس اے دعا دا سونے محمد نے آکھیا تے عرشاں تو رب نے جبریل کل کے سونے نو دسے تیرا نام لے کے جبریل کا لے تیرا نام لے کے عرش والے رب نے اللہ اللہ اکبر اللہ ویس اتنی گل سن کے کہندا اچھا پیارے آقا جی نے کیا ہے رب دا رب نے میرا نام لے ہوئے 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 بس پھر ویس روئے شیخا بس رونا شروع کر دیتا دعاواں شروع ہو گئیاں تو صحابہ حضرت عمر سمیت کتنی دیر آمین آکھ دے رہے اور رون دے رہے کتنی دیر صحابہ اندر رونے دا آنسواں دا سما چلیا لگیا رہا پیارے بھائیو اے ماں نو ویس نے خدمت اتنی زیادہ کر کے گویا کہ بغیر کہن دے ماں نو اس بات تے مجبور کر دیتا کہ ماں مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا اے کیا بھی نہیں تے ماں نے دعا دے دیتی ہے تے عرش والا عرشاں تو دا نام جبریل دے ذریعے پیارے محمد تے کل رہے اللہ اکبر اللہ پیارے او سنو اگلی بات مسافر اللہ اکبر اللہ اللہ جی جی میں عرضے کر رہا پیارے بھائیو مسافر بندہ او دی دعا قبول ہوں دیجئے سفر کرنا لے مسافر دی دعا جی بے سہارا بے یار و مددگار ہوندا ہے مسافر آدمی سفر سفر کرنے والے بندے دی مسافر دی دعا قبول ہوندی ہے بوڑھے دی دعا قبول ہوندی ہے تے مظلوم دی دعا اللہ اکبر اللہ مسافر دی بد دعا تو بھی بچنا چاہیدا ہے کیوں جو او دے نزدیک او دے رب دے درمیان فاصلہ ہی کوئی نہیں ہوندا او دے تے او دے رب دے درمیان اس طرح بڈا بندہ ہے ضعیف ہے او دیاں دعاواں لو بد دعا تو بچو تے مظلوم دی بد دعا تو بھی بچیا جے ہاں ہاں بلکہ دعا لے انہاں تنہاں نو تنے ہستیاں نو بڈھے نو مسافر نو اور مظلوم نو انہاں نو اتنا خوش کر اتنی انہاں دی خدمت کر پھر جان لگیا تینو کہن دی لوڑ نہیں پائے گی کہ مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا
ਨਾ ਨਾ ਉਹ ਬਹਿੰਦਿਆਂ ਉੱਠਦਿਆਂ ਚੱਲਦਿਆਂ ਫਿਰਦਿਆਂ ਹਰ ਹਰ ਲਮੇ ਹੈ ਜੀ ਹਰ ਹਰ ਸਾਹ ਨਾਲ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਦੁਆਵਾਂ ਕਰੇਗਾ। ਇਹ ਜੇ ਇਤਨੀ ਖਿਦਮਤ ਕਰ, ਇਤਨੀ ਖਿਦਮਤ ਕਰ ਵਾਲਦੈਨ ਦੀ, ਬੂੜੇ ਹੈ ਜੀ ਬੂੜੇ ਹੈ ਜੀ ਬੂੜੇ ਇਨਸਾਨ ਦੀ, ਬੂੜੇ ਮੁਸਲਮਾਨ ਨੇਕ ਮੁਤਕੀ ਪਰਹੇਜ਼ਗਾਰ ਇਨਸਾਨ ਦੀ, ਮੁਸਾਫਿਰ ਦੀ, ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਇਤਨੀ ਖਿਦਮਤ ਕਰ, ਇਤਨੀ ਉਹਦੀ ਦਿਲਜੋਈ ਕਰ, ਇਤਨਾ ਉਹਨੂੰ ਪਿਆਰ ਦੇ, ਇਤਨਾ ਸ਼ਫਕਤ ਨਾਲ ਉਹਦੇ ਨਾਲ ਸਲੂਕ ਕਰ, ਤੈਨੂੰ ਕਹਿਣ ਦੀ ਲੋੜ ਹੀ ਨਾ ਪਵੇ ਕਿ ਮੁਝੇ ਆਪਣੀ ਦੁਆਵਾਂ ਮੇਂ ਯਾਦ ਰੱਖਣਾ, ਬਲਕਿ ਆਪਣੇ ਆਪ ਹੀ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਹਰ ਵਾਰ ਲਾਜ਼ਾ ਦੁਆਵਾਂ ਹੀ ਕਰਦਾ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਅੱਲਾ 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 ਅੱਲਾ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ ਗੌਰ ਤੇ ਕਰ, ਜਰਾ ਤਵੱਜੋ ਨਾਲ ਬਾਤ ਨੂੰ ਸੁਣਦਿਆਂ ਚਲਾ ਜਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਇੱਕ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਇੰਜ ਦੇ ਵੀ ਇਨਸਾਨ ਨੇ ਨਾ ਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ, ਇੱਧਰ ਵੇਖੋ, ਅੱਲਾਹ ਦੇ ਪੈਗੰਬਰ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤੋ ਸਲਾਮ, ਅਲੈਹਿ ਸਲਾਤੋ ਸਲਾਮ, ਉਹ ਵੀ ਤੇ ਜਨਾਬ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾ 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 ਇੰਜ ਦੇ ਇਨਸਾਨ ਨੇ ਨਾ ਕਿ ਜਨਾਬ ਦੁਆਵਾਂ ਚ ਕਿਵੇਂ ਯਾਦ ਰੱਖਦੇ ਪਏ ਨੇ ਨਾ ਆਪਣੀ ਬੀਵੀ ਹਾਜ਼ਰਾ ਨੂੰ ਔਰ ਆਪਣੇ ਬੇਟੇ ਇਸਮਾਈਲ ਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਦੇ ਮੁਤਾਬਕ ਗੈਰ ਜੀ ਜ਼ਰਾ ਬਾਦੀ ਦੇ ਅੰਦਰ ਛੱਡ ਕੇ ਤੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਵੱਲ, ਅਨੇ ਬੀਵੀ ਨੂੰ ਛੱਡ ਕੇ, ਸ਼ੀਰ ਖਾਰ ਬੱਚੇ ਨੂੰ ਇਸਮਾਈਲ ਨੂੰ ਛੋੜ ਕਰਕੇ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਬੀਵੀ ਆਵਾਜ਼ ਦਿੰਦੀ ਹੈ, ਮੇਰੇ ਸਰਤਾਜ ਸਾਨੂੰ ਕਿਹਦੇ ਸਪੁਰਦ ਕਰ ਚੱਲੇ ਹੋ, ਕਿਉਂ ਛੱਡ ਕਰਕੇ ਜਾ ਰਹੇ ਹੋ? ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜਵਾਬ ਨਹੀਂ ਦੇ ਰਹੇ, ਪਿੱਛੇ ਮੁੜ ਕੇ ਵੇਖਦੇ ਵੀ ਨਹੀਂ ਪਏ। ਬੀਵੀ ਕਹਿੰਦੀ ਹੈ, ਮੇਰੇ ਸ਼ੌਹਰ ਕਿਆ ਅੱਲਾ ਦਾ ਹੁਕਮ ਤੇ ਨਹੀਂ ਹੈ? ਇਹ ਅੱਲਾ ਦਾ ਹੁਕਮ ਤੇ ਨਹੀਂ? ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਇਬਰਾਹੀਮ ਨੇ ਚਲਦਿਆਂ ਚਲਦਿਆਂ ਸਰ ਦੇ ਇਸ਼ਾਰੇ ਨਾਲ ਜਵਾਬ ਦਿੱਤਾ, ਸਰ ਹਿਲਾ ਕਰਕੇ ਗੋਇਆ ਕਿ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਜੀ ਨਾਮ ਜੀ ਹਾਂ। ਇਤਨਾ ਇਸ਼ਾਰਾ ਸੁਣ ਕੇ ਵਾਹ, ਇਸ਼ਾਰਿਆਂ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲੀ, ਇਸ਼ਾਰਿਆਂ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲੀ ਸੌਜਾ ਮੁਹਤਰਮਾ ਬੀਵੀ, ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾ। ਫਿਰ ਕਹਿੰਦੀ ਹੈ, ਇਸ਼ਾਰਾ ਸਮਝ ਕੇ ਕਹਿੰਦੀ ਹੈ, ਫਿਰ ਬਸ ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਕਦੀ ਵੀ ਜ਼ਾਇਆ ਨਹੀਂ ਕਰੇਗਾ, ਅੱਲਾਹ ਜ਼ਾਇਆ ਨਹੀਂ ਹੋਣ ਦੇਗਾ। ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਇਹ ਆਵਾਜ਼ ਸੁਣਦੇ ਨੇ, ਜ਼ਬਤ ਕਰ ਗਏ, ਕਰੀਬ ਸੀ ਕਿ ਸਬਰ ਦੇ ਬੰਧਨ ਟੁੱਟ ਜਾਂਦੇ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜਲਦੀ ਨਾਲ ਵਾਪਸ ਲੌਟ ਕੇ ਬੀਵੀ ਕੋਲ ਆ ਜਾਂਦੇ, ਆਪਣੇ ਬੱਚੇ ਨੂੰ ਦੀਦਾਰ ਕਰਦੇ ਵੇਖਦੇ, ਮਗਰ ਅੱਲਾ ਦਾ ਹੁਕਮ ਸੀ ਸੋਹਣਿਆ, ਇਮਤਿਹਾਨ ਏ, ਜਿਵੇਂ ਅੱਗ ਦਾ ਇਮਤਿਹਾਨ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਇਹ ਵੀ ਇਮਤਿਹਾਨ ਏ, ਪਿੱਛੇ ਮੁੜ ਕੇ ਵੇਖਣਾ ਵੀ ਨਹੀਂ ਏ, ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਜੀ ਹਤੀਮ ਵਾਲੇ ਪਾਸੋਂ ਕਾਬੇ ਦੇ ਉੱਥੇ ਛੱਡ ਕੇ ਨਾ, ਜਿੱਥੇ ਜ਼ਮਜ਼ਮ ਦਾ ਕੂਹਾਂ ਉਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਛੱਡ ਕੇ ਇਹ ਵੀ ਹਤੀਮ ਵਾਲੇ ਪਾਸੇ, ਉਹ ਜਿੱਧਰ ਰਹਿਮਤ ਦਾ ਪਰਨਾਲਾ ਗਿਰਦਾ ਹੈ, ਕਾਬੇ ਦੇ ਹਤੀਮ ਵਾਲੀ ਸਾਈਡ ਤੋਂ ਗੁਜ਼ਰਦਿਆਂ ਹੋਇਆਂ ਅੱਗੇ ਜਬਲੇ ਕਾਬਾ ਆਉਂਦਾ। ਕਿਉਂ ਜੀ? ਜਬਲੇ ਕਾਬਾ, ਜਬਲੇ ਕਾਬਾ ਦੀ ਉਹ ਟੰਡਰ ਹੋਏ, ਹੁਣ ਤੇ ਉਹ ਜਬਲ ਰਹਿ ਕੋਈ ਨਹੀਂ, ਪਹਾੜ ਸਾਰੇ, ਪੂਰਾ ਮੱਕਾ ਹੀ ਇੰਝ ਲੱਗਦਾ, ਹਰ ਪਹਾੜ ਤੇ ਕਰੇਨਾਂ ਲੱਗੀਆਂ ਹੋਈਆਂ ਨੇ, ਆਪ ਵੇਖ ਕੇ ਆਇਆ, ਜਿਵੇਂ ਸਾਰੇ ਮੱਕੇ ਦੇ ਪਹਾੜ ਉਹ ਜਨਾਬ ਉੱਥੇ ਬਿਲਡਿੰਗਾਂ ਹੀ ਆਸਮਾਨ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਰਦੀਆਂ ਹੋਈਆਂ, ਜ਼ਾਜ਼ੀ ਫਲਕ ਬੋਸ ਇਮਾਰਤਾਂ ਹੀ ਬਣ ਜਾਣਗੀਆਂ ਸਾਰੀਆਂ, ਸਾਰੇ ਲੱਗੇ ਨੇ ਇਮਾਰਤਾਂ, ਟਾਕ ਜਬਲੇ ਉਮਰ ਏਡਾ ਮੀਲਾਂ ਚ ਫੈਲਿਆ ਹੋਇਆ, ਹਾਂਜੀ ਉੱਥੇ ਏਡੀਆਂ ਏਡੀਆਂ ਇਮਾਰਤਾਂ, ਫੈਸਲਾਬਾਦ ਜੈਸੇ ਦੋ ਤਿੰਨ ਸ਼ਹਿਰ ਉਹਦੇ ਸਮਾ ਸਕਦੇ ਨੇ, ਸਿਰਫ ਜਬਲੇ ਉਮਰ ਦੀ ਬਿਲਡਿੰਗ ਜਿਹੜੀ ਬਣ ਰਹੀ ਹੈ ਨਾ, ਏਡੀ ਵੱਡੀਆਂ ਬਿਲਡਿੰਗਾਂ, ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾ ਜੀ। ਨਾਲ ਹੀ ਜਬਲੇ ਕਾਬਾ ਹੈ ਜੀ, ਉਹਦੇ ਦਰਮਿਆਨ ਚੋਂ ਦੱਦਾ ਰੋਡ ਨਿਕਲਦਾ, ਠੀਕ ਹੈ ਨਾ ਜਨਾਬ? ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਪੂਰਾ ਹਦੂ ਤਰਬਾ ਦੱਸਿਆ, ਜਬਲੇ ਕਾਬਾ ਦੀ, ਕਾਬਾ ਦੇ ਪਾ, ਜਬਲੇ ਕਾਬਾ ਦੀ ਉਹ ਡੰਦਰ ਹੋ ਕੇ ਇੱਧਰ ਨੂੰ ਮੂੰਹ ਕਰ ਲੈਂਦੇ ਆ, ਬੀਵੀ ਬੱਚੇ ਵੱਲ ਬੈਤੁੱਲਾ ਵੀ ਇਸੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰ ਲੈਂਦੇ ਨੇ। ਹਾਜ਼ਰਾ ਨੇ ਆਖਿਆ ਤੇ ਨਹੀਂ ਸੀ ਕਿ ਸਾਨੂੰ ਆਪਣੀਆਂ ਦੁਆਵਾਂ ਚ ਯਾਦ ਰੱਖਣਾ, ਆਖਿਆ ਤੇ ਨਹੀਂ ਸੀ ਨਾ, ਲੇਕਿਨ ਫਰਮਾ ਬਰਦਾਰੀਆਂ ਇਤਨੀਆਂ ਕਰ ਛੱਡੀਆਂ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਹੁਕਮ ਰੱਬ ਦਾ ਸੀ, ਵੇਖਦੇ ਲਈ ਪਏ, ਦੁਆ ਤੋਂ ਤੇ ਰੁਕਾਵਟ ਨਹੀਂ ਸੀ, ਸਾਹਮਣੇ ਇਸ ਕਰਕੇ ਦੁਆ ਨਹੀਂ ਕੀਤੀ ਸ਼ਾਇਦ ਦਿਲ ਪਿਸ ਨਾ ਜਾਵੇ, ਸ਼ਾਇਦ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਦੀ ਅਦੂਲੀ ਹੋ ਜਾਏ। ਹਾਂਜੀ, ਪਰਾਂ ਹੋ ਕੇ ਜਬਲੇ ਕਾਬਾ ਦੇ ਓਲੇ ਹੋ ਕੇ, ਉਹ ਟੰਗਰ ਹੋ ਕੇ ਹੱਥ ਚੁੱਕ ਲੈਂਦੇ ਨੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਰੱਬਨਾ ਇਨਨੀ
أزكى من ذريتي بواد غير ذي درع عند بيتك المحرم. الله اپنی بیوی تے بچے نو غیر زیدر آبادی النر چھڑ کے جا رہے ہیں. نہ آدم نہ آدم ذات نہ مونس نہ غم خار نہ گھا نہ گھا دی تیڑ نظر آن دیئے دور دور تک سبزہ تے پانی نظر نہیں آن دا. خوشک پاڑی پاڑ نے ایسا میدان چٹی علے غیر زیدر آبادیے. جدو میں حج دے بعد طواف زیارہ کر رہا سا اس ویلے زمزم دے کولو گدریا تے ایتا زین اندر گھم گئی آن تے ایت پڑ رہا سا ہوتے غبنے حضرت ابراہیم علیہ السلام آکھ دینے جبل کعبہ دی ہوٹل نر غبنے انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. اللہ اکبر. حضرت ابراہیم علیہ السلام عرض کر دینے اللہ غیر آبادی اندر چھڑ کے جا رہے ہیں میرے ذہن اندر سارا نقشہ جدو میں جو ویکھیا میں کہ اللہ اللہ اے غیر زیدر آبادی ہے اے چٹیل میدان ہے اے غیر زیدر آبادی ہے جتھے سارے جان دی ایک نمبر بہار لگی ہوئی. اللہ اللہ اکبر. اللہ کہندے نے اللہ سونیا کچھ بھی نظر نہیں آندا ساری گلاں منظور بس بچت اتوں ہوندی ہے دل نوں حوصلہ صرف اتوں ملدا پیا ہے عند بیتک المحرم تیرے گھر دا پڑوس ہے تیرے گھر دا گوانڈی ہے اتھے جان والے بسا اوقات 20 سال سعودیہ لا کے آ جاندے نے ایک روپیہ کما کے نہیں لے آندے کہندے نے کمائی بڑی کیتی ہے حج کر لے عمرے کر لے رج رج کے بیت اللہ نو ویکھ لیا بڑی کمائی کر کے ہیں ایک روپیہ نہیں کہیں لے کے آندے بچارے ہیں انہیں سار روڑ کے آ جاندے نے تے پورا انہاں دے ملال نہیں ہوندا کہندے نے یار ہیں جی اسی تے ساری زندگی پتہ نہیں رہی اس کام دے بہانے ہیں جی سانو اللہ نے حج بھی کرواتے سانو اللہ نے بیت اللہ دیا زیارتاں تے عمرے بھی بار بار کروا دیتے سورا کو جی مڑے آیا پرواہ نہیں پامے کر بھی آنے لے کے آئے. اللہ اللہ اکبر. اللہ جی جی کہندے کینے ربنا لیقیم الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم. اللہ یہ نماز پڑھ دے رہے کیوں جی دعاواں تے ہو رہی ہیں مزہ تے آیا نا مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا کہن دی لوڑ نہیں اے مخلص بندہ کوئی آنکھے نہ آنکھے دعاواں کردا رہندا کیوں جی اللہ بعض بندے خدمت علی میاں کر چھڑ دے نے انہاں نو کہن دی لوڑ نہیں رہندی مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا بس بندہ انہاں واسطے دعاواں کردا ہی رہندا ہے. اللہ اکبر. اللہ اسی طریقے نال کہندے نے اللہ نماز پڑھ دے رہن اللہ لوگاں تے دل ادھر دلاں نو مائل کر دے کھچے چلے آن ویکھ دیو نا ہر بندے چ جویں کرنٹ لگیا ہوندا ہے مقناطیس ہر ویلے انج لگدا ہے یار ادھر اڑ کے پر لا دے وے اڑ کے چلا جاواں کیوں جی. اللہ اکبر. اللہ اللہ سونیا اللہ جی وارزقہم من الثمرات اللہ پھلاں چو رزق دیوی. ابراہیم پیارے خلیل پہاڑ خشک نے کدی سالاں بعد بوند بارش دی دکھدی بارش پیندی نہیں خشک پہاڑ نے تے پھل کتھوں آن گے. خلیل تیرے اعتماد تو تیرے توکل تو وارے وارے جائیے ایڈا اعتماد اللہ دی ذات ہے. اللہ کہندا سونیا وسائل نہیں ویکھے اعتماد کیتا ہی تے میں پھلاں چ رزق دیاں گا ایتھوں جانا ہیں پاکستان والے لان گے پھل باغات بیجن گے محنتاں کرن گے تے چنگے تو چنگا ایک نمبر پھل فروٹ پہلے ادھر جائے گا ہیں
اللہ اکبر اللہ دیکھو یار اللہ دے کیسے کیسے اللہ دے نظام نے جی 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 حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ہنجی سن دیا چلا جانا ایگو جے مخلص بہت کم نظر آن گے ہنجی جناب ہنجی اپنے بعد والے پیدا ہونے والے انو دعاواں چ یاد رکھن او کیویں توجہ فرمایا جے انہاں چ سرے فرشت نامی نامی اسم گرامی آئے گا حضرت ابراہیم علیہ السلام دا ہی آئے گا ویکھو بیت اللہ دیا دیواراں بلند کر رہے نے نا کہندے کی نے ابراہیم القواعد من البیت و اسماعیل اللہ جدو اسماعیل اور ابراہیم علیہ السلام بیت اللہ دیا دیواراں بلند کر رہے سن ایک مزدور بنیا ہویا بیٹا مزدوری کرتا پیا ہے باپ راج بنیا ہویا اللہ اکبر مستری بنے ہوئے جی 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 تے کہندے کیلے ربنا تقبل منا اللہ ساڈی دعا نو قبول فرما لے انک انت السمیع العلیم اللہ تو دعاواں دا سننے والا ارادیاں دے جاننے والا وی ربنا واجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لک اللہ ایہو جی امت اللہ پہلے سانو ہی مسلمان بنائی میری اولاد ساڈی اولاد وچو ایہو جی امت پیدا کری جیڑی مسلمات اللہ اللہ تیری فرما بردار ہوئے اللہ اللہ ایسی امت جیڑی نافرمان نہیں فرما بردار ہوئے وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمۃ ویعلمہم الکتاب والحکمۃ ویزکیہم اللہ اللہ جی اللہ سونیا بھیج گھل پیدا کر رسولا منہم ایک رسول اینا دے وچوں ایک رسول اینا دے وچوں اجدا رسول ہوئے جڑا ایتاں تیریاں پڑھ پڑھ کر کے انہاں نوں سناوے تعلیم دے وے کتاب دی حکمت حدیث مرا دے ویزکیہم انہاں نوں پاک وی کرے اللہ شرک دی نجاست تو پاک کرے انک انت العزیز الحکیم اللہ تو غالب حکمت والے ومن يرغب عن ملة ابراهيم الا من سفي نفسه ولقد اصطفيناه في الدنيا وانه في الاخرة لمن الصالحين اللہ اکبر اللہ ایسا اللہ نے چنیا دنیا آخرت اندر نیکوکاراں دے اندر اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین اللہ کہندا ہے سونیا مسلمان ہو جا ابراہیم نو اللہ کہہ رہے ہیں وَإِذْ قَالَ لَهُ رَبُّهُ جب اس کو کہا کس کو ابراہیم کو جب اس کے رب نے کہا نا اسلم مسلمان ہو جا سونے ہاں حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اے نہیں آکھ دے میری برادری کی کہے گی انہاں نو منا لواں وہ کی آکھن گے نہیں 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 کہندے قَالَ أَسْلَمْتُ لِرَبِّ الْعَالَمِينَ اللہ میں رب العالمین واسطے مسلمان مطیع فرما بردار وَوَصَّى بِهَا إِبْرَاهِيمُ
وصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت جدو حضرت یعقوب علیہ السلام موت والیاں گھڑیاں قریب ہوئیاں نے اپنے بچیاں نو بلا دے رہے کہندے نے اذ قال لبنیہ ما تعبدون من بعدی میرے بچیو میرے بعد کدی عبادت کرو گے بچے یک زمان ہو کے کہیں قالوا نعبد الہك و الہ آبائك ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا و نحن له مسلمون اللہ اکبر اللہ اللہ سونیا اللہ جی کہندے نے پیارے ابا جان تہاڈے الہ دی جڑا ساڈے ابا او اجداد دا الہ ہے اکو الہ دی عبادت کران گے اور مسلمان بن کے رہاں گے تے باپ دیاں اکھاں ٹڈیاں ہو گئیاں پیو بڑیاں دعا کردا رہیا پتراں واسطے تے دعاواں کرنیاں ہی کرنیاں حضرت ابراہیم تے سونے محمد واسطے تے محمد دے امتیاں واسطے دعاواں کردے رہے رونتے رہے اللہ دے حضور آنسو باندے رہے اللہ اکبر اللہ میرے پیارے ویروں ایسا محسن ایسا آقا محمد دے علاوہ نظر کوئی نہیں آئے گا پوری دنیا دے اندر جڑے اپنی امت نو اپنی دعاواں چ یاد رکھ دے ہون حضرت ایسا فرماندی ہے رات اللہ دے نبی اٹھے لمبی حدیث خلاصہ ہے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم جنت البقیع اندر بقیع دے قبرستان اندر جنوں بقیع دا قبرستان بولیا جاندا ہے اللہ اوتھے میرے نبی گئے حضرت عائشہ فرماندیاں میں پیچھے پیچھے اللہ دے نبی پتہ نہیں کدھر جا رہے نے اللہ دے نبی دعا کرن لگ گئے اللہ دے نبی دعا کر دے رہے دعا والے ہاتھ ختم ہوئے حضرت عائشہ فرما دیا درخت دی چھان تھلو نکل کے میں جلدی نال اگے اگے اللہ دے نبی پیچھے پیچھے حضور نہیں جان دے میرے اگے کون جا رہے ہیں نبیاں دی عادت نبی نیویاں پا کے چلیا کر دے حضرت عائشہ جلدی نال گئیاں چار پائی تے لیٹ گئیاں ساہ نو روکنے دی کوشش کیتی ساہ پھل گیا اللہ دے نبی تشریف لے آئے آپ فرماؤ دے عائشہ کی گل حضرت عائشہ خاموش نے اللہ دے نبی فرما دے نے عائشہ بول نیتے جبریل ہونے آیا اللہ ہونے دس دے گا اللہ دے نبی میں آکیا پتہ نہیں پیارے نبی کدھر جار ایسا شیطان نے تیرے ذہن اندر غلط وسوسہ پایا نبی کدے خائن نہیں ہویا کردا میری واری تیرے گھر میں تیرا ہی سا میں تے اپنی گناہگار امت واسطے دعا کرن گیا اللہ اکبر میرے نبی ویکھو اسی تے نبی نو نہیں آکیا سوڑیا اپنی دعاواں چ یاد رکھیو بلکہ پیارے نبی اپنی دعاواں سانو یاد اپنے آپ محسن ساڈے پیارے آقا محبوب سانو رکھ دے رہے ایک رات لمبا قیام مختصر حدیث دا خلاصہ وقت میرا ختم ہو گیا حضرت عائشہ فرماؤندیاں قیام بھی لمبا رکوع بھی لمبا حضرت سجدہ کیتا تے ڈا لمبا سجدہ میں سو سو اٹھی پھر ستی پھر جاگی حضرت سجدے اندر ہی سر نو لمیا کیتے ہوئے انج رو رہنے جی ہانڈی چولہے تے کول رہی ہوندی ہے انج حضرت دے سینے جو آواز رونے دی آ رہی ہے حضرت اشارت کر دیا نے سونیا اف کیا اللہ نے تانوں جہاناں دا بادشاہ نہیں بنا چھڑیا جنت دا سردار نہیں بنا چھڑیا جی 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 پھر کیوں روندے رہ جاندے ہو حضرت عائشہ نو پیارے نبی فرماؤندے نے عائشہ تو نہیں جاندی جس اللہ نے عرب دے در یتیم نو نبیاں دا وی امام بنا چھڑیا مقام
محمود عطا فرمانے دا وعدہ کر لیا ہے. او نبی افل کور عبد شکورا, کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم لوگو, مسلم شریف دی حدیث ہے, اے بھی پون گھنٹے دی حدیث, میں دو منٹ دا خلاصہ بیان کراں. حضرت فرما دے رہے لوگ قیامت والے دن مارے مارے پھرن گے, کدی حضرت آدم کول, کدی حضرت نوح کول سفارش واسطے, کدی حضرت ادریس کول, کدی حضرت صالح کول, ہود کول. ہر نبی دوسرے نبی وال توڑ دیا کرے گا, اور کیا کرے گا؟ یا ربی نفسی, یا ربی نفسی, رب یا ربی نفسی, اللہ میری جان, میری جان, اللہ میری جان, اللہ میری جان دا خطرہ ہے, مینوں بچا لے. بالآخر میرے کول آن گئے, فاقعوا ساجدا لربی, میں سجدے چ ڈگ پاگا, بس اللہ دے سامنے لمبا سجدہ, اتنا رواں گا. اللہ دے نبی فرمایا, اور سامنے سجدے والی جگہ عرش دی جگہ آنسواں نہ رہلا دیاں گا, لمبا سجدہ. اللہ اسی ویلے اپنی حمد دے کلمے الکا کرے گا, میرے دل اندر الہام کرے گا, انہاں کلمیاں دے نال اپنے اللہ دی حمد و ثنا بیان کراں گا. جدو اللہ راضی ہو جائے گا, اللہ فرمائے گا, ارفع راسک یا محمد, سونے ہو سر نو اٹھاؤ, سل تو عطا منگو, میں تانو عطا فرماواں, اشفا تو شفا, سفارش کرو, میں تواڈی سفارش قبول کراں. جدو اللہ دے نبی فرما دے نے سفارش والی گل آئے گی, میں سر سجدے اٹھاواں گا, آنسو اللہ دے سامنے لائے ہوئے اکھاں, اللہ دے نبی رو رو کر کے اللہ نو منا چکے ہون گے, آنسو جاری ہون گے, اللہ دے نبی آکھن گے, یا رب امت امتی, اے میرے اللہ جی, میری امت, اللہ دے پیارے نبی اپنے ایک واری بھی اپنی جان دا لفظ نہیں بولن گے. امتی او تواڈے واسطے دو ویری امتی امتی, اے دا مطلب ہے نبی سونے اپنی جان نالوں زیادہ پیار امتیاں نال کر دے. او موسیل جڑے ادھی ادھی راتی دعاواں چ یاد رکھن مینوں, تہانوں سجدیاں چ رب اگے روون تے میرے تیرے واسطے, ساری ساری رات مصلے تے کول پیر سج جان تے امتی وامتیاں واسطے دعاواں, بکیر دے قبرستان اندر جا کے آنسو بان, امتیاں واسطے دعاواں بخشے دیاں. اللہ دے سامنے قیامت والے دن روزے محشر لمبے سجدے تو بعد آنسواں تو بعد سر اٹھان گے, تے یا رب امتی امتی, اللہ میری امت, میری امت, امتی او میرا تہاڈا بھی حق بنتا ہے, انج دے محسناں بغیر آکھوں ہی اپنی دعاواں چ یاد رکھیے, مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا. اللہ اللہ پر واخر دعوانا الحمدللہ رب العالمین. ایک بندہ جدو دنیا سے موجود ہوئے ان تسی کہہ سکتے ہو کہ جناب مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا, تے جڑا دنیا تو چلا جاوے او پھر تانوں کہندا ہے مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا. حدیث پاک اندر آندا ہے کہ ایک جنتی بندہ جنت سے چلا گیا, او دا اچانک درجہ بلند کر دیتا گیا, اترے درجے تے او دا مقام ہو گیا. یہ پوچھتا ہے اللہ میں تے دنیا تو آ گیا, میں تے عمل کرن جوگا نہیں رہا, اے کتھوں درجہ بلند ہویا میرا؟ اللہ فرمائے گا, پیارے وہ جڑا بچہ, جڑا تیرا بیٹا, تیری اولاد جنہوں انگلی نال لا کے مسجد چلے جاندا سے, کہندا سے کاری صاحب, مولوی صاحب, میرے بچے واسطے دعا کرو, اللہ انہوں حافظ تے کاری بناوے, اللہ علم والا تے نیک بناوے, وہ بچہ تیرا قرآن دا کاری تے حافظ تے عالم بن گیا, اج اس تیرے بیٹے نے دعا کیتی, وہ دی دعا دی وجہ تو تیرا درجہ بلند کر دیتا گیا, تیرے فلاں دوست نے جنہ نال تو محبت کرتا رہا, جنہ واسطے دنیا دعاواں کرتا رہا, ہاں جی اج وہ تیرے واسطے رو کے دعاواں کیتیاں, اس تیرے فلاں دوست نے, فلاں بیلی نے, فلاں تیرے محبت کرنے والے, تیرے سامعین چو کسے نے دعا کیتی ہے, وہ دعا میں وہی قبول کر کے تیرا درجہ اج پھر بلند کر دیتا. آئے دن کئی ایسے خوش نصیب ہون گے, انہاں دے روز ہی دیہاڑی چ کئی کئی ویری درجے بلند ہون گے, کئی کئی لوگ دعاواں کرنے والے ہیں. اللہ اکبر, اللہ اللہ, مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا, یہ مضمون بھی نہیں بھولو گے پیارے ہو, مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا.
ہیں جی ایک مضمون آ گیا جی حاجیوں کے آنسو ہیں حاجیوں کے آنسو تے اوتے حج کر کے اللہ پھر حج کرا تسی دعا کرو نا اپنی دعاؤں میں مجھے بھی یاد رکھنا نا کہ اللہ مجھے حج پہ پھر لے جائے آمین کہہ دو یار تے حج تو میں جدو واپس آواں گا تے حاجیوں کے آنسو پھر